نکلیا چلو کوئی گل نہیں عمر دے امام دی گواہی میرے نبی نے دتی شک نہیں نکلیا عمر دے دین دی گواہی میرے نبی نے دتی شک نہیں نکلیا او لوگو عمر دے جنتی ہون دی گواہی میرے نبی نے دتی شک نہیں نکلیا عمر دے حق تے ہون دی گواہی میرے نبی نے دتی شک نہیں نکلیا عمر دے جنت محل دی گواہی میرے نبی نے دتی شک نہیں نکلیا بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم عین عمر ودے اس مومن دی جڑا عمر دی قدر نو جان دائے عین عمر ودے اس مومن دی جڑا عمر دی قدر نو جان دائے اللہ سمجھ دے اس کملے نو جڑا عمر دی قدر گھٹام دائے پوچھ قدر عمر دا سائیں کولوں جڑا عمر نو سینے لام دائے او جدوں تاریخ دا چشمہ لت جاوے پھر عمر سمجھ وچ آمدا ہے مختصر حمد و صلاۃ تو بعد آج اس عظیم ہستی دا تذکرہ خیر کرندہ ارادہ ہے اس ہستی دا نام نامی اسم گرامی ہے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا نام عمر ہے اور آپ دا لقب فاروق ہے اور آپ دی کنیت ابو حفص ہے رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی ولادت تو 13 برس بعد آپ مکہ مکرمہ دی اندر پیدا ہوئے نے آپ دا نسب نامہ 8ویں پشت تے جا کے نبی پاک علیہ السلام نال مل جاندہ ہے اللہ پاک نے آپ نو 63 برس عمر عطا فرمائی ہے اور سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدوں کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے آپ تو قبل 40 بندے یا 44 بندے مسلمان ہو چکے سن یعنی آپ السابقون الاولون وچ شامل نے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا رنگ گندمی سی آپ دا جسم بڑا مضبوط اور بڑا کڑیل وجود سی آپ دا قد مبارک دراز قد سی اگر آپ لوگاں دے اندر کھڑے ہو جاندے تے انج لگدا جمیں آپ سواری دے اتے سوار نے اللہ پاک نے آپ نو اتنا باروب اور اتنا زبردست قد عطا فرمایا
سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے والد محترم دا نام خطاب ہے۔ آپ دی والدہ ماجدہ دا نام ہنتما یا ہنتما ہے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے کئی لقب عطا فرمائے نے۔ مراد نبی، داماد علی، یار مزار، فاتح ایران، فاتح مصر، فاتح بیت المقدس، خلیفہ دوم، امیر المؤمنین سیدنا حضرت عمر بن خطاب سب کہو رضی اللہ تعالی عنہ۔ آپ دے اسلام لے کے آن دے متعدد واقعات سیر اور تاریخ دیاں کتاباں اندر منقول نے، جنہ دے درمیان علماء دا اختلاف بھی ہے، لیکن آپ دے اسلام دے متعلق ایک واقعہ صحیح البخاری وچ موجود ہے۔ صحیح البخاری کتاب المناقب دے اندر روایت موجود ہے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ خود ہی اسلام دی محبت دا واقعہ اپنی زبان چو بیان فرماتے نے۔ سننا ذرا توجہ کرنا، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، بینما انا نائم عند آلہتہم اذ جاء رجل فذہب عجلا۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے، کافر جنہ بتان دی پوجا کر دینے، ونہ بتان دے بت خانے دے اندر فرمان دینے میں لیٹیا ہویا آرام کردہ پیا، ریسٹ کردہ پیا۔ ایک بڑا بڑا سارا بت اس بت دے کول میں لیٹیا ہویا، اذ جاء رجلن ایک بندہ آیا، انہیں آگے ایک بچڑا ذبح کیتا یا کوئی جانور ذبح کیتا، ذبح کر کے دا خون انہیں ایک برتن دے اندر جمع کر لیا، سارا خون جمع کر کے انہیں لیا کہ اس بت دے اتے گرا دیتا جدے کول میں لیٹیا ہویا سا۔ فرما دینے جوئی انہیں اس بت دے اتے خون گرایا نا، بت وچوں چیخن دی آواز نکلی۔ فرما دینے لما اسمع قطو، انج دی آواز میں کدی سنی کوئی نہیں، ایڈی شدید آواز، ایڈی تیز آواز میں پہلے کدی نہیں سنی۔ فرما دینے جوئی اس بت وچوں چیخن دی آواز نکلی، جننے لوگ اس جگہ تے موجود سن سارے نس گئے، سارے ڈر گئے، سارے بھج گئے، لیکن جناب
جناب عمر فرماتے نے میں ڈریا بھی نہیں میں نسیا بھی نہیں میں بھجیا بھی نہیں فیصلہ بادیا میں بڑا غور کیتا سارے نس گئے عمر کیوں نہیں نسے سارے ڈر گئے عمر کیوں نہیں ڈرے اللہ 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 پھر مینوں تھوڑا جا غور کرن تو بعد پتہ لگا عمر ڈرے کیوں نہیں عمر نسے کیوں نہیں مینوں پتہ لگا عمر نسن نہیں آیا عمر تے نسان آیا ہے عمر ڈر نہیں آیا عمر تے بذات خود دوڑان آیا ہے عمر تے کفر دیاں دوڑان لوان آیا ہے اللہ اللہ نبی پاک علیہ السلام فرماتے نے اے میرے عمر رضی اللہ تعالیٰ جڑی گڑی وچ تو قدم رکھ دینا ہے شیطان ڈردا ہو گڑی چھڑ کے نس جاندا ہے اللہ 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 کتنا روب جناب عمر دا اللہ والا کی کہندا ہے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے عمر خطاب جو بولن نہیں لب کھول دائے بان پہمدائے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار سیدنا حضرت عمر فرماتے نے او بت جدو چیخیا نا تے سارے نس گئے میں آکھیا میں نہیں نسنا میں اگے ویکھنا اگے کی بندا ہے فرماتے نے میں اس بت دے گول بہ گیا تے بت وچوں ایک پھر آواز آئی پہلے چیخن دی آئی بعد اندر ایک اور آواز آئی بت وچوں آواز نکل دیئے بت کی کہندہ یا جلیجو امر نجیح رجل فسیح یقول لا الہ الا اللہ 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 میں قربان جاواں بت وچوں آواز آئیے جا جلیج ہے اپنی جان دیا دشمناں اللہ اللہ امر نجیح ہے نجات والا کام میرے اتے خون ڈولن والا نہیں بلکہ نجات والا کام کیے رجل فسیح ایک بندہ آئے گا ایک انسان آئے گا جڑا زبان دا بڑا ہی مٹھا ہوئے گا جڑا زبان دا بڑا ہی چنگا ہوئے گا بت کہہ رہی ہے زبان دا بڑا ہی چنگا ہوئے گا رجل فسیح ایک ایسا انسان آن والا ہے جڑا زبان دا سچا ہے زبان دا سچا ہے زبان دا اچا ہے ایٹی چنگی زبان والا ہے جدو بولے گا موتی رولے گا رجل فصیح فصاحت و بلاغت والا ایک انسان آن والا ہے وہ آگے کی کہے گا یقول لا الہ الا اللہ وہ آگے اعلان کرے گا اللہ عبداللہ وائلہ کوئی نہیں اللہ عبداللہ حاجت روا کوئی نہیں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرماتے نے جدو بت دے گوڑوں میں کلمہ سنیا میرے دل اندر اس کلمے دی عزت پہلے ہی بہ گئی ہجے چاند دن نہیں سن گزرے اللہ دے پیغمبر نے نبوت دا اعلان کر دیتا تے میں نوں دسیا گیا نبی پاک ہی کلمہ کہندے نے لا الہ الا اللہ ادھروں حضرت عمر دے دل اندر کلمے
کلمے دی محبت آ گئی تے ادھروں نبی پاک نے دعا کر دیتی اللہ دے پیغمبر نے ہاتھ چکے میرے پیغمبر دعا منگتے نے فیصلہ بادیا اے تے مقدران دی گل ہے اے تے نصیبان دی گل ہے کدی نبی پاک نے ہاتھ چک کے طائف والیاں واسطے ہدایت منگی کدی میرے پیغمبر نے ہاتھ اٹھا کے اللہ پاک کو امت دی خیر منگی لیکن قربان جاواں آج نبی پاک نے ہاتھ چک کے رب کو منگیا ہے تے عمر بن خطاب نو منگیا ہے ہاتھ چکے نے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دعا کر دینے جامع ترمذی دی روایت میرے آقا فرماتے نے اللہ دعا دا ایک لفظ بڑا قیمتی ہے فرماتے نے اللہم اعز الاسلام بی احب ہذین الرجلین الیکا بی ابی جہل او بی عمر بن الخطاب اللہ سنیا دوما بندیاں دے وچوں جڑے بندے نو تو پسند کرنا ہے اس بندے دے ذریعے اسلام نو عزت عطا فرما دے حضرات دی وقار میرے نبی دی دعا دا ایک ایک جملہ غور نال سمجھن والا حضرت نوح پیغمبر اللہ پاک کو دعا کر دینے اللہ میرے بیٹے نو ہدایت دے دے ہدایت لبی کوئی نہ لبی حضرت ابراہیم پیغمبر اپنے باپ واسطے دعا کر دینے اللہ میرے باپ نو ہدایت دے دے ہدایت لبی بولو ہاں بلا ہدایت کوئی نہ لبی میرے پیغمبر دعا کر دینے اللہ ابو جہل نو ہدایت دے دے ہدایت لبی ہدایت کوئی نہ لبی حضرت دی وقار میرا عقیدت میرا ایمان اگر حضرت نوح دے بیٹے دا اسلام اندر آنا فیدہ مند خندہ اللہ ضرور ہدایت دیندہ اگر حضرت ابراہیم دے باپ دا اسلام اندر آنا فیدہ مند ہندہ اللہ پاک ضرور ہدایت دیندہ اگر ابو جال دا آنا فائدہ مند ہندہ تے ضرور اللہ پاک عطا کردہ لیکن اللہ پاک نے نوح نبی دے پتر نو ہدایت نہیں دیتی حضرت ابراہیم دے باپ نو ہدایت نہیں دیتی ابو جہل نو ہدایت نہیں دیتی ہدایت اللہ پاک نے کنو دیتی عمر بن خطاب نو دیتی آج لوگ عمر دے امام تے شک کر دینے میں انہاں نو کمانگا محبت دے نال اوے اللہ دے بندیو اگر عمر نے ایمان چھٹ جانا ہوندا اللہ کدی عمر نو ہدایت نہ دیندا عمر دا ہدایت دیانا اس بات دی دلیل آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑا پہ سکتیاں نے سمندر اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے اور روز قیامت قائم ہو سکتا ہے نہ نبی دی دعا غلط ہو سکتی ہے نہ رب دا انتخاب غلط ہو سکتا ہے نہ نبی دی دعا غلط ہے نہ رب دا انتخاب غلط نبی دی دعا بھی حق ہے رب دا انتخاب بھی حق ہے عمر دا ایمان بھی اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ مسلمان ہو گئے ہلکا بگوش اسلام ہو گئے اسلام اندر داخل ہو گئے اللہ پاک نے عمر دیان نال اسلام نو عزت عطا کر دیتی اللہ اللہ آج کفر دل رضا تاری ہے نعرہ تکبیر عمر آیا آج کفر دل رضا تاری ہے نعرہ تکبیر عمر آیا جنو روز دعاواں وچ منگے آئے جنو روز دعاواں وچ
विच मंगिया है आका दी दुआ दा समर आया जिन्नू रोज दुआवां विच मंगिया है आका दी दुआ दा समर आया अल्लाह अल्लाह ओ जिदे साए तो शैतान डरे जिदे साए तो शैतान डरे जिदा ना सुन के बेईमान जले ओ उमर दामाद है दरदा ओ उमर दामाद है दरदा जिड़ा कुफर दी तोड़ कमर आया अल्लाह अल्लाह आज कुफर दिलर ज़ातारी है नाराए तकबीर उमर आया अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सैयदना हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक नाल मोहब्बत कर लग पे दायरे इस्लाम अंदर आ गए एक दिन ना नबी पाक दा हाथ फड़िया इंज फड़ के अर्ज करदे ने सोहणिया मैं तुहाडे नाल बड़ा प्यार करदा सोहणिया मैं दुनिया दी हर शै तो वध के तुहाडे नाल प्यार करना मगर जान तो वध के नहीं जान तो वध के नहीं नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने उमर जे जान तो वध के तू प्यार नहीं करदा फिर तेरा ईमान पूरा हो सकदा फिर तेरा ईमान पूरा नहीं हो सकदा एक लम्हा भी इंतजार नहीं कीता फौरन फरमान लगे महबूबा मैं जान तो भी वध के तुहाडे नाल प्यार करना आका फरमाते ने उमर हुण तेरा ईमान मुकम्मल हो गया है अल्लाह अल्लाह ते फैसलाबाद दिया मदनी मस्जिद अंदर आने वाले ये सिर्फ गल्लां गल्लां दी गल नहीं उमर ने साबित करके बखाया है वाकई जानो माल तो वध के प्यार कीता है गज़वाए बदर दा मौका आया इधर काफिर खड़े ने इधर मुसलमान खड़े ने ते सैयदना हज़रत उमर तलवार लेके मैदान अंदर उतरे ते सामने एक बंदा आया ते जदों उमर दी तलवार मार के गर्दन लान लगे ना ते गौर नाल वेखिया और रिश्ते दे विच मेरे उमर दा मामू लगदा है हज़रत उमर दा मामू लगदा है लेकिन जनाब उमर ने तलवार नूं रोकिया कोई नहीं मार के तलवार ओदी तन तो गर्दन जुदा कर दी फरमाया जिहड़ा कमली वाले दा नहीं हो सकदा ओ उमर दा भी हो सकदा ओ उमर दा भी नहीं हो सकदा अल्लाह अल्लाह ने कुर्बान जावा एक सफर दा मौका है सफर दे मौके ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम भी सवारी ते सवार सहाबा भी सवारी ते सवार ने ते आप दे बेटे जिन्ना दा नाम अब्दुल्ला है इब्ने उमर मशहूर ने सवारी ते बैठे ने ते उन्हां दी सवारी नबी पाक दी सवारी तो अगे लंघ गई है ते अपने बेटे नु फरमांदे ने बेटा अपनी सवारी पीछे कर ले जे दोबारा तेरी सवारी नबी पाक दी सवारी तो अगे लंघ गई मैं भुल जावांगा कि तू मेरा बेटा है मैं भुल जावांगा कि तू मेरा लखते जिगर है अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा आप दियां दो बीवियां ने इस्लाम कबूल नहीं कीता फरमाया मैं तुहानू दोवां नू तलाक देना वा मैं तुहानू दोवां नू अपने निकाह चो खारिज करना वा मैं उमर दुनिया नू दसना चाहना वा जिहड़ा नबी दा नहीं हो सकदा बोलो उमर दा भी नहीं हो सकता अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा ते यारो गल मोहब्बत दिए गल प्यार दिए गल अकीदत दिए उमर नबी तो जान भी कुर्बान करे उमर नबी तो माल भी कुर्बान करे उमर नबी तो अपना तन मन धन भी कुर्बान करे उमर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तो अपना वक़्त भी कुर्बान करे उमर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा अदब ते एहतराम भी करे लेकिन पता नहीं की वजह है इस ते बावजूद कईयां बंदा नू हजरत उमर दे इमाम ते शक है कईयां बंदियां नू हजरत उमर दा ईमान चंगा नहीं लगदा मैं उन्हां अपने भरावां नू पैगामे मुहब्बत पेश करांगा मैं उन्हां अपने वीरां नू पैगामे मुहब्बत पेश करांगा यार तुसी उमर दे इमाम ते शक कातों कर दियो तानू इख्तलाफ मेरे नाल हो सकदा है तानू इख्तलाफ मेरे किसी शेखुल हदीस नाल हो सकदा है मैं कहां उमर जन्नती है
तुसी इतराज करो गल ठीक है मेरा कोई खतीब कहे उमर जन्नती है तुसी इतराज कर सकते हो मैं किसी अपनी किताब अंदर लिखा उमर जन्नती है तुसी इख्तलाफ कर सकते हो ते जे उमर नू अल्लाह दे नबी अपनी जुबान चो कह देन उमर जन्नती है फिर कोई शक हो सकदा फिर ते कोई शक नहीं ना हो सकदा आओ मैं तुहानू दलाल आवाज साफ नहीं हो सकती शोर किन्ना है साफ करो आवाज उतलिया दी नहीं साफ करो ना उतलिया नू छड्डो तुसी ऐदी आवाज साफ करो सादा करो बिल्कुल आवाज जिवें आम मस्जिद दे डब्बियां दी आवाज है ना इंज सादा करो ते आवाज समझ आएगी शोर खत्म कर दो बिल्कुल सादा अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा आपते जी वकार गौर कर दे जाना इको शिको सारी बंद कर दियो अल्लाह अल्लाह सादा बात करोगे गल समझ अंदर आएगी हजरात जी वकार तवज्जो करना गौर कर दे जाना दरा मैं अपने उन्हां भरावां नू पैगामे मुहब्बत पेश करना चाहना मैं कहना यार मैं तुहानू चंद दलाइल देना वा उन दलाइल दी रोशनी दे अंदर तुसी आप ही अंदाजा कर लो कि हजरत उमर दा मुकाम कितना बुलंद है सैयदना हजरत उमर दे इमाम दी गवाही खुद नबी पाक ने दी है हदीस पाक सहीह बुखारी दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे आका फरमाते ने ज़माना जहलियत दे अंदर बनी इसराइल दे दौर दा एक बंदा उन्हें एक ऊंट उन्हें एक बैल खरीदिया बैल ते बैल नू लैके जा रहा है चलदा जा रहा है तुरदियां टुरदा टुरदा थक गया ओदे दिल अंदर ख्याल आया मैं क्यों ना बैल दे उत्ते बह जावां उन्हें जनाब बैल नू रोकिया ते बैल दे उत्ते बह गया जदों बैल दे उत्ते बैठा ना ते बैल बंदियां दी तरह बोलन लग पिया बैल बंदियां दी तरह गल्लां कर लग पिया ते बैल कहंदा अल्लाह दे बंदिया अल्लाह पाक ने मैनू खेती बाड़ी वास्ते बनाया है अल्लाह पाक ने मैनू सवारी वास्ते नहीं बनाया लिहाजा तू मेरे तो नीचे उतर जा सवारी ना कर जदों नबी पाक ने गल कीती ते नबी पाक दे सहाबा कहंदे ने सुभान अल्लाह महबूबा बैल किवें बोल सकदा है मेरे आका फरमाते ने जे अल्लाह बुलावे ते बोल सकदा है ते मेरे नबी ने मजमे च नजर मारी मजमे के अंदर जनाबे सिद्दीक भी मौजूद कोई नहीं जनाबे उमर भी मौजूद कोई नहीं ते मेरे आका की फरमाते ने फरमाया मेरे सहाबा ऐ जड़ी गल मैं हुणे हुणे बयान कीती है ना इस गल ते मेरा सिद्दीक भी ईमान रखदा है इस गल ते मेरा उमर भी ईमान रखदा है यानी हजरत उमर दी आदम मौजूदगी दे अंदर मेरे पैगंबर ने जनाबे उमर दे इमाम दी गवाही आप देती हुण बोल के दस जरा सैयदना हजरत उमर दे इमाम दी गवाही किन्ने दिती है नबी पाक ने दिती मेरे ख्याल च शक मुक जाना चाहिए है ना नबी पाक ने गवाही जो दे दी शक मुकना चाहिए कि नहीं चलो नहीं मुकिया तो कोई गल नहीं आपां होर कोशिश करने मकान दी आपां ते दिल चो नफरत करनी है आपां ते दिल अंदर प्यार पैदा करना है चलो थोड़ा जा होर अगे चलने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरात दी वकार सैयदना हजरत उमर दे इमाम दी गवाही नबी पाक दी जुबान चो सुन लई नहीं यकीन थोड़ा जागे चलने अल्लाह दे महबूब पैगंबर अलैहि सलातो वस्सलाम मेरे पैगंबर अल्लाह अल्लाह तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे इमाम दी गवाही तुसी सुन लईए और मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़बान चो हजरत उमर दे दीन दी गवाही सुन लो हजरत उमर दे दीन दी गवाही भी मेरे नबी ने दी है हदीस पाक अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे आका फरमाते ने सुनो कायनात वालियो दुनिया वालियो मैं ख्वाब अंदर वेखिया ख्वाब अंदर मेरे सामने बंदे पेश किए गए किसी बंदे ने इथों तक कमीज पहनी है किसी बंदे ने इथों तक कमीज पहनी है किसी ने जनाब घुटनिया तक कमीज पहनी है ना इन्नी तेनू सब तो बाद उमर आए मैं वेखिया जड़ी उमर ने कमीज पाई हुई है ना वो उमर दे पैरों तक जाती पई है थले तक जाती पई है ना सहाबा अर्दा करदे ने महबूबा इस
حدیث دا معنی کیے اس خواب دی تعبیر کیے میرے آقا فرماتے نے دی تعبیر اللہ دا دین ہے کی معنی کسے کڑ دین سینے تک کسے کڑ دین پیٹ تک کسے کڑ دین ٹکھنیاں تک اور عمر دی ذات و ذات سر دیاں والا تو لگ کے پیراں دیاں تلبیاں تک عمر پورے دا پورا دین حق وچ رنگیا ہویا ہے عمر سارا رنگیا یا دین اندر عمر دے دین دی گواہی بول کے دسو کنے دیتی نبی پاک نے دیتی شک نکل جانا چاہیے نہیں نکلیا وہی گل نہیں آپاں جو تھوڑا جاؤ رگے چلنے آپ تے دل صاف کرنا چاہنے آپ تے جھگڑا مکانا چاہنے حضرت عمر دے امام دی گواہی آئی دین دی گواہی آئی ہن حضرت عمر دے علم دی گواہی بھی خود میرے نبی نے دیتی ہے یہ بھی حدیث پاک اندر آمدہ ہے نبی پاک فرماتے نے میں خواب اندر بیکھیا میں نے خواب دکھایا گیا خواب دی حالت اندر میرے سامنے دودھ دا پیالہ پیش کیتا گیا میں دودھ پین لگ پیا آقا فرماتے نے میں دودھ نہ نوش کیتا کہ دودھ دی تراوت میرے ناخنہ تک محسوس ہونے لگ پئی پھر میرے قریب عمر کھڑے ہوئے سن میں وہ دودھ دا پیالہ عمر نو پکڑا دیتا سیدنا حضرت عمر دودھ پین لگ پے محبوبہ دی تعبیر کیے میرے آقا فرماتے نے دی تعبیر علم ہے دی تعبیر علم ہے پتہ لگا جڑا علم میرے پیغمبر دے کوڑے اوہی علم میرے پیغمبر نے سکھایا عمر فاروق نو حضرت دی بکار عمر دی نماز اوہی نماز جڑی کملی والے نے دسیے عمر دا دین اوہی دین جڑا کملی والے نے دسیے عمر دا علم ہوئی عمر جڑا کملی والے نے دسیے عمر دا ایمان ہوئی ایمان جڑا کملی والے نے دسیے اور جڑا بندہ عمر دے امام تے شک کرے گا پیغمبر دی زبان تے شک کرے گا جڑا عمر دی نماز تے شک کرے گا پیغمبر دے طریقے تے شک کرے گا جڑا عمر دے علم تے شک کرے گا وہ پیغمبر دے علم تے شک کرے گا حضرات دی وقار میرا عقیدہ تے میرا ایمان ہے اور جویں میرے نبی دی نبوت حق ہے ایویں عمر دا ایمان بھی حق ہے عمر دے علم دی گواہی کنے دیتی بولو نبی پاک نے شک نکل گیا کہ نہیں نکلیا کوئی گل نہیں یار آپا ہور کوشش کرنے آپا تے کڈنا ہے کسے طریقے نال شک نکل جائے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے حق تے ہون دی گواہی بھی نبی پاک نے دیتی ہے میں قربان جاواں اللہ پاک نے کو گل رہنی نہیں دیتی حضرت عمر دے حق تے ہون دی گواہی خود میرے نبی پاک علیہ السلام نے دیتی ہے روایت جامع ترمذی دی اندر میرے آقا فرماتے نے ان اللہ جعل الحق علی لسان عمارا علی لسان عمارا اللہ پاک نے دین حق عمر دی زبان تے جاری کر دیتا ہے اللہ پاک نے حق عمر دی زبان تے جاری کر دیتا ہے اور اللہ پاک نے عمر دے دل وچ حق جاری کر دیتا ہے اور کائنات دے لوگوں کی پتہ لگا عمر دے حق تے ہون دی گواہی ذرا بول کے دسیا جے کنے دیتی نبی پاک علیہ السلام نے دیتی خیال شک نکل گیا ہے نہیں نکلیا وہی گل نہیں آپاں اور اگے چلنے آپاں تے محبت دا پیغام پیش کرنا ہے آپاں تے دلاں وچوں نفرتاں کرنیاں نے تھوڑا جا ہور اگے چلنے حضرات دی وقار عمر دے جنتی ہون دی گواہی بھی خود میرے نبی نے دیتی ہے عمر دے جنتی ہون دی گواہی خود نبی پاک علیہ السلام نے دیتی حدیث بڑی مشہور ہے میرے آقا فرماتے ہیں ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ طلحہ فی الجنہ عبد الرحمن ابن عوف فی الجنہ عشرہ مبشرہ میرے نبی نے نبی پاک نے 10 صحابہ نو بائی نیم جنتی آکھیا
नाम लैके मेरे पैगंबर ने आखिया ऐ भी जन्नत दे अंदर, ऐ भी जन्नत दे अंदर। उसे जबान चो मेरे पैगंबर ने उमर नू जन्नती आखिया है, जड़ी जबान चो मेरे नबी ने आखिया है अल हसन वल हुसैन सैयदा शबाबी अहलिल जन्ना। उसे जबान चो जन्नती आखिया है, जड़ी जबान चो मेरे पैगंबर ने आखिया है फातिमा तू सैयदा तू निसाई अहलिल जन्ना। उसे जबान चो मेरे नबी ने जन्नती आखिया है, जड़ी जबान चो नबी पाक ने आखिया है मन कुंतु मौला फालियुन मौला। हजरात दी वकार मेरे नबी दी जुबान चो ओ निकले ओ भी हक है, मेरे नबी दी जुबान चो ए निकले ए भी हक है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा उमर दे जन्नती होने दी गवाही मेरे नबी ने दे दी। शक निकल गया नहीं निकलिया वही गल नहीं, फिर कढ़न दी कोशिश करने आ। उमर दा महल अल्लाह दे नबी ने जन्नत विच आप वेखिया है। उमर दा महल नबी पाक आप वेख के आए ने। हदीस पाक अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मैनू ख्वाब अंदर जन्नत दिखाई गई, मैनू जन्नत अंदर एक महल नजर आया बड़ा आलीशान ते बड़ा सोहना ते बड़ा प्यारा ते बड़ा खूबसूरत महल है। मैं पूछया जिबरील एक केदा महल है ते हजरत जिबरील अर्ज़ा करदे ने महबूबा ए तुहाडे यार उमर दा महल ये तुहाडे यार उमर दा महल है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा पता लगा हजरत उमर दा महल जन्नत दे अंदर। ये भी गवाही मेरे नबी ने दी है। शक निकल गया नहीं निकलिया कोई गल नहीं, आपां होर कढ़न दी कोशिश करने आ। हजरत दी वकार उमर दी बीवी रब दी जन्नत विच मौजूद है। उमर दी बीवी उमर दी ज़ौजा अल्लाह पाक दी जन्नत विच मौजूद है। गवाही मैं नहीं दी, गवाही नबी पाक ने दी है। मेरे आका फरमाते ने मेरा दिल कीता उमर दा महल एडा सोहना मैं अंदरों वेख के आवां विजिट करके आवां। आका फरमाते ने मैं महल दियां सीढ़ियां ते चढ़िया ते मैनू पानी गिरन दी आवाज़ आई ते मैं गौर नाल वेखिया ना अंदर एक खातून वुजू पई कर दईए, अंदर एक औरत वुजू पई कर दईए ते उमर मैनू तेरी गैरत याद आ गई ते मैं उमर दाखिल नहीं होया, मैं बाहरों निकल आया ते सैयदना हज़रत उमर रो पे अर्ज करदे ने महबूबा मैं भला तुहाडे कोलों गैरत खावांगा, तुसी ते मेरे महबूब तुसी ते मेरे रहबर ओ रहनुमा हो। पता लगा उमर दे जन्नत विच उमर दी बीवी होने दी गवाही वे मेरे नबी दी ज़ुबान चो आ गई। हुण ते शक निकल गया है, हजे भी नहीं निकलिया। बड़ा पक्का शक है यार निकलता ही नहीं पिया। चलो कोई गल नहीं आपां फिर कढ़न दी कोशिश करने आ। हजरत दी वकार उमर दे इलम दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। चलो कोई गल नहीं उमर दे इमाम दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। उमर दे दीन दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। और लोगों उमर दे जन्नती होने दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। उमर दे हक ते होने दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। उमर दे जन्नत महल दी गवाही मेरे नबी ने दी, शक नहीं निकलिया। उमर दी जन्नत विच बीवी मौजूद है, गवाही मेरे नबी ने दी, शक हजे भी नहीं निकलिया। ते आपां थोड़ा जा अगे चलने आ। उमर ते इस वक्त भी रब दी जन्नत दे विच सुता है। उमर इस वक्त भी रब दी जन्नत दे विच इस टाइम आ जिहड़ा टाइम हुंदा पिया 1:00 हो गए ने, इस वक्त भी उमर जन्नत अंदर है। लिखिया किथे आखिया किने मैं आखिया नहीं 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 मैं नहीं आखिया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रवायत सहीह बुखारी अंदर मेरे आका फरमाते ने मा बैना बैती मा बैना बैती व मिंबरी रौज़ा तुम रियाज़िल जन्ना। फरमाया है मेरा मिंबर आओ ऐशा दा हुजरा, ऐशा दे हुजरे तो लग के मेरे मिंबर तक दी जगह। फरमाया रब दी जन्नत
اور اس حجرے دی اندر اس وقت نبی پاک بھی لیٹے نے، صدیق بھی لیٹے نے، عمر فاروق بھی لیٹے نے، لہذا پتہ لگا عمر گج کے بولو اس وقت بھی جنت دے وچ لیٹے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، او یارو گل سنو نا، ہن ہور تے میں کچھ نہیں کہہ سکدا۔ ایمان دی گواہی آ گئی، حق دی گواہی آ گئی، علم دی گواہی آ گئی، دین دی گواہی آ گئی، جنت دی گواہی آ گئی، محل دی گواہی آ گئی، اس وقت جنت ہون دی گواہی آ گئی۔ تے جے ہجے بھی کسے نو شک ہے نا تے پھر ساڈی تے پائی چھوڑی ہے، اور تے اسی کچھ نہیں کر سکتے، اسی تے پیغام محبت ہی دے سکنے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا، اللہ اللہ، عمر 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 بہادر عمر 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 برتر عمر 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 جناب اعلیٰ عمر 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 بہتر عمر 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 عظمت والا عمر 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 شان والا عمر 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 مقام والا عمر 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 عظمت والا عمر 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 فاتح عمران عمر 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 فاتح بیت المقدس عمر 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 فاتح مصر عمر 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 مراد نبی عمر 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 اللہ اللہ جناب داماد علی عمر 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 میرے نبی دا پیارا عمر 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 شان والا عمر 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 عظمت والا عمر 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 مقام والا عمر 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 بلندی والا عمر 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 رفت والا عمر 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 اعلیٰ عمر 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 نرالا عمر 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 شان والا عمر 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 قرآن والا عمر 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 رب دی جنت والا عمر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ اللہ عین عمر بدے اس مومن دی، میں پھر آکھاں عین عمر بدے اس مومن دی، جڑا عمر دی شان نو، جڑا عمر دی قدر نو جاندا ہے، اللہ سمجھ دے بے اس کملے نو، جڑا عمر دی قدر گھٹاوندا ہے، پوچھ قدر عمر دا سائیں کولو، جڑا عمر نو سینے لامدا ہے، جدو تاریخ دا چشمہ لاتھ جاوے پھر عمر سمجھ وچ آوندا ہے۔ ایک منظر یاد پہ آوندا ہے، جد سرکار عمر دے ہاتھ وچ ہزاراں لکھاں فوجاں دے، کتار عمر دے ہاتھ وچ مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھ وچ، پر نوکر ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ، مہار عمر دے ہاتھ وچ، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل ملائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے، سنی تھی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ اللہ میں قربان جاواں، خالق کائنات دا قرآن ہے، فرمایا محمد رسول اللہ والذین معه وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ سوا 2 سال حکومت کی تھی، خلافت مسند رہے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ، سیدنا حضرت ابوبکر صدیق دنیا تو رخصت ہو گئے، آپ تو بعد مسند خلافت آئے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ، عدل دیاں مثالاں قائم کر دیتیاں، اللہ دی زمین تے عدل تے چڈے کر دیتے، بڑے بڑے کافر من گئے، بڑے بڑے عیسائی من گئے،
کسائی نے کتاب لکھی جس کا نام اس نے رکھا دی 100، اور اس کتاب نے اس نے اپنے مطالعے کے اندر 100 بڑے آدمیوں کا ذکر کیا۔ میرے نزدیک یہ 100 بڑے آدمی پوری دنیا سے اعلیٰ ہیں۔ وہ دی اندر پہلے نمبر تو نے نام نبی پاک دا لکھیا تے تیسرے نمبر تے نام انہیں حضرت عمر دا لکھیا۔ انہیں آکھا میرے نزدیک اللہ کی زمین پر عدل کرنے والا تیسرا شخص عمر ہے۔ مہاتما گاندھی انڈیا دے نوٹ تے جس بابے دی تصویر ہے مہاتما گاندھی نے اپنے اقوال میں لکھا اگر بھارت کو ترقی یافتہ ملکوں کی صفوں میں شامل کرنا چاہتے ہو تو پھر بھارت میں وہ قانون نافذ کرنا پڑے گا جو مدینہ میں سیدنا حضرت عمر نے نافذ کیا تھا۔ یورپ کنٹری میں جانے والے لوگ اس بات سے واقف ہیں، آج بھی ایک قانون عمر لا دے نام تو آج بھی یورپ کے اندر چلدا پیا ہے۔ حضرات ذی وقار سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عدل دیاں عجیب مثالاں قائم کر دیتیاں۔ حضرت علامہ ابن کثیر رحمہ اللہ نے البدایہ والنہایہ دے اندر واقعہ لکھیا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ راوی نے بیان کر دینے جناب عمر رضی اللہ تعالیٰ دا دور خلافت ہے۔ میں تے عمر رات نو گشت واسطے نکلے تے رات دا ٹائم میں ایک جگہ تے سانو اگ بلدی نظر آئی۔ حضرت عمر اس اگ دے کول پہنچے تے کی ویکھیا ایک ماں تے تینوں دے بچے نے، انہاں بچیاں نو اپنے کول اگ دے ارد گرد بٹھائی بیٹھی ہے۔ ایک بچہ کہندا ہے اماں مینوں بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے نا، تے ماں روک اس بچے نو سینے نہ لگا لیندی ہے۔ دوسرا بچہ کہندا اماں مرم تو پہلا کچھ کھان نو لب جائے گا کہ نہیں لب جائے گا، تے ماں روک انہوں بھی اپنی جھولی اندر ڈال لیندی ہے۔ تیسرا بچہ کہندا اماں مینوں دس نہ بھلا میری آنکھاں دے آنسواں تے تینوں ترس آندا ہے کہ نہیں آندا، ماں انہوں بھی سینے لا کے رون لگ پیندی ہے۔ سیدنا حضرت عمر فرماندے نے نی بی بی اس تیری حالت دا ذمہ دار کون ہے؟ تے بی بی کہن لگے میری اس حالت دا ذمہ دار عمر ہے، عمر میری اس حالت دا ذمہ دار۔ سیدنا حضرت عمر دی آنکھاں تو آنسو نکلائے، انہوں نہیں پتا کہ میرے سامنے عمر کھڑا ہے۔ حضرت عمر فرماندے نے بی بی عمر کیویں ذمہ دار ہو سکتا ہے؟ عمر نو تے پتہ ہی نہیں تیرے حالات دا، عمر کول خبر جائے تے پھر وہ ذمہ دار ہو۔ اگو کہندی ہے بادشاہ کا دائے جنو ساڈا پتہ ہی کوئی نہیں، خلیفہ کا دائے جنو پتہ ہی کوئی نہیں ساڈا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دارو قطار رون لگ پے، فرماندے نے بی بی جانا نہیں اس جگہ تے بیٹھی روے۔ حضرت عمر مدینہ پاک اندر گئے، بیت المال نو کھولیا، بیت المال دے وچوں کھانے دا کچھ راشن لے کر کے آٹے دی ایک بوری اپنے کندھیاں تے رکھی، کمر تے رکھی۔ غلام کہنے لگا جی مینوں دیو نا میں پہنچا دیواں۔ فرمایا بلا تازر وازرۃ وزر اخری، عمر دا بوجھ تو نہیں چک سکدا، عمر اپنا بوجھ آپ ہی چکے گا۔ اپنی پیٹھ تے تے اپنی کمر تے بوری لد کے تے راشن لے کے حضرت عمر رضی اللہ تعالیٰ اس مقام تے پہنچے۔ فرمایا بی بی جلدی جلدی بچیاں لی کھانا بنا۔ کھانا بنایا گیا، بچیاں نو کھانا کھلا دیتا گیا۔ جدو بچیاں کھانا کھا لیا نا تے او بی بی کہن لگی اللہ دی قسمیں عمر نو نہیں تینوں وقت دا حکمران ہونا چاہیے، تینوں وقت دا حکم ہونا چاہیے۔ تے حضرت عمر مسکرا کے فرماندے نے اچھا بی بی کل تو عمر دی عدالت اندر جانا ہے تے میں بھی تینوں اوتھے مل جاواں گا، میں تیری سفارش بھی کراں گا۔ انہیں وعدہ کر لیا۔ حضرت عمر واپس ٹر پے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ بیان کر دینے تھوڑا جا دور جا کے ایک پہاڑی تے ٹیلے دی اوٹ اندر حضرت عمر لوگ کے چھپ کے بہ گئے۔ میں آکھیا او چلیے، فرمایا نہیں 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 نہیں، جویں میں نانو روندیاں ویکھیا ہے ایویں میں نانو ہسدیاں ویکھاں گا، تاں جا کے عمر نو سکون آئے گا، تاں جا کے عمر نو قرار آئے گا۔ عمر نو نیند ہی نہیں آنی جنہ بچیاں دے چہریاں تے مسکراہٹ نہ آئی۔
حضرات دی وقار بچے کھیڈن لگ پے دوڑن لگ پے سیدنا حضرت عمر گھر پہنچے رات گزری اگلا دن ہویا تے بی بی آ گئی آپ دے دربار خلافت دے اندر تے بی بی ویکھدی اے او جڑا راتی اپنی کمر تے بوریاں چک کے پھردا سی اج لوکی اونوں امیر المومنین کہندے نے تے عورت ڈر گئی فرمایا بی بی ڈرنا پریشان نہ ہو تیرے دل اندر میں عمر دے بارے شکوائے میں جانا ماں اے میری غلطی مینوں معاف کر دے حضرت عمر نے اپنی جیب وچوں 600 درہم نکالے فرمایا لے بی بی 600 درہم رکھ لے تے میری غلطی مینوں معاف کر دے انہیں آکھا میں تانوں معاف کر دیتا ہے فرمایا انج نہیں آپ نے لکھن والے نو بلایا انہیں لکھ دیتا جناب لکھ دیتا کہ میں عمر نو معاف کر دیتا ہے تے حضرت عمر نے اوپر کا پکڑیا تحریر پکڑے فرمایا میں وصیت پیا کرنا وا جدوں میں مر جاواں دنیا چھڈ کر کے چلا جاواں تے اے جڑا جناب تحریر ہے نا اے میری کفن دے وچ میرے نال رکھ دینا ہے مینوں اللہ پاک دی ذات تو ڈر لگدا ہے کہ اللہ پاک مینوں نہ بچیاں دے بارے پوچھ نہ لوے جے اللہ پاک پوچھ لین گے تے میں سامنے تحریر پیش کر دیواں گا مسلمانوں یہ تھے ہمارے حکمران یہ تھے امیر المومنین یہ تھے خلیفۃ المسلمین یہ تھے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ اکثر دعا کریا کر دے اللہ سونیا مینوں شہادت دی موت عطا فرما دے اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک اللہ پاک نے جناب عمر دی اس دعا نو قبول فرمایا آپ دی شہادت دا وقت قریب آیا نماز پڑھ دے پہنے انج کر کے مصلی رسول تے کھڑے نے مسجد نبی اللہ اللہ فروز ابو لولی جنہوں جناب مذہباً جناب نصرانی عیسائی مذہباً فروز ابو لولو چھپیا بیٹھا ممبر دے پیچھے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو نماز شروع کی تھی حضرت آپ نے قرات پڑھی کوئی نہیں قرات تو پہلے ہی اٹھ کے کھڑا ہو گیا ہے انہیں جناب عمر تے پے در پے وار کرنے شروع کر دیتے نے آپ تے پیٹ اندروں نے وار کیتے حضرت عمر مصلی تے گر گئے سیدنا حضرت عبد الرحمن بن عوف بالکل پیچھے کھڑے سن اگے آئے اگے آکو نماز مکمل کر دیتی یہ جناب عمر نو زخمی کر کے باہر دوڑم دی کوشش کر دائے 13 بندیاں نو جناب نے زخمی کیتا جنہاں دے وچوں 7 بندے شہید ہو گئے آخر ایک مسلمان اگے بدھے انہیں دے اتے ایک وڈی چادر پا دیتی ہے انہوں پکڑ لیا گیا ہے جد انہوں پتہ لگ گیا میں پکڑیا گیا میں بچ نہیں سکتا انہیں اپنے آپنو آپ ہی مار لیا عمر دے دشمن نے اپنے آپنو آپ ہی مار لیا حضرات دی وقار حضرت عمر نو گھر پہنچایا گیا ہے آپ نو لٹا دیتا گیا ہے پانی پلایا گیا دودھ پلایا گیا دوائی پلائی گئی لیکن پیڑ دیاں انتریاں کٹ چکیاں نے وہ دوائی باہر نکل جا رہی ہے آپ نو پتہ لگ گیا ہن بچنا بڑا مشکل ہے آپ نے اپنے بیٹے عبداللہ ابن عمر نو بلایا فرمایا بیٹا دوڑ کے جانا ماں عائشہ صدیقہ دے کول تے ماں عائشہ صدیقہ نو جا کے کہنا ہے امیر المومنین دا لفظ نال نہیں ملانا کلا کہنا ہے عمر توانو سلام پیش کردہ ہے عمر توانو سلام پیش کردہ ہے تے عمر اجازت منگنا چاہتا ہے اے تواڈے حجرے دی اندر پہلے 2 قبراں موجود نے ایک کملی والے دی قبر پاک تے جناب صدیق دی اگر اجازت دیو تو نا تے تیسری قبر دی جگہ تے میں عمر نو دفن کر دیتا جائے اجازت لے کے آؤ نا سیدنا حضرت عبداللہ ابن عمر پہنچے ماں عائشہ نو سلام عرض کیتا سارا واقعہ بیان کیتا سیدنا حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اصل اندر گالے بے ایک جگہ تے میں اپنے واسطے رکھی ہوئی سے لیکن میں اپنے آپ تے عمر نو ترجیح دینیاں ایک جگہ میں عمر نو دے دیتی گئے حضرت عبداللہ ابن عمر واپس آئے اللہ اللہ فرماندے نے بابا توانو خوش خبری تے مبارک ہے اللہ پاک نے تواڈی دعا نو قبول فرمایا ماں عائشہ صدیقہ نے اجازت دے دیتی ہے اس جگہ تے دفن ہون دے فرمایا اے میری زندگی دی سب تو بڑی خوشی ہے تے نال فرمایا جدو میں دنیا چھڑ کر کے چلا
چلا جاواں میری میت نو چک کے تے نبی پاک دے حجرے دے باہر رکھ دینا ہے تے باہر رکھ کے تے پھر پوچھنا ہے اے مومنہ دی ماں عمر آیا ہے اجازت دیو تے اندر دفن کرنا ہے اجازت نہ دیو تے بقی قبرستان اندر ممکن ہے میں زندہ ماں سیدنا حضرت عائشہ نے تاں کر کے کہہ دیتا ہے اینی دنوں ایک نوجوان اندر داخل ہویا اس نوجوان نے حضرت عمر نال 3-4 گلاں کیتیاں واپس جان لگا آپ نے نظر ماری دی شلوار ٹکھنیاں تو تھلے وے آپ نے فرمایا نوجواناں اپنی شلوار ٹکھنیاں تو اونچی کر لے ایک تی اللہ راضی ہو جائے گا دوسرا کپڑا خراب نہیں ہوئے گا اندازہ کرو نا میرے نبی دی سنت دا کنا قدر جناب عمر نو حضرت عبداللہ ابن عباس فرمام دینے یہ نوجوان چلا گیا ہے تے کو اور بندہ آیا ہے اس بندے نے آکے میرے کندھے تے ہاتھ رکھ دیتا ہے تے بولن لگ پیا ہے میرا چراغ لے پاسے وہ کہندا ہے اے عمر تینوں مبارک ہووے میں اللہ دے نبی دی زبان چوں کئی دفعہ سنیا ہے آقا فرمایا کر دے سن میں ابو بکر و عمر آئے میں ابو بکر و عمر گئے میں ابو بکر و عمر نے کھانا کھاتا میں ابو بکر و عمر نے سفر کیتا اے عمر میرا ایمان ہے جمیں اللہ دے نبی دنیا تے گلاں وچ تینوں اپنے نال ملان دے سن میرا ایمان ہے اللہ پاک شہادت تو بعد بھی تانوں نبی پاک دا ساتھ دے دین گے حضرت ابن عباس فرماتے نے میں حیران ہو گیا ایڈیاں سونیاں گلاں کرن والا بندہ کیڑا ہے فرماتے نے جدوں میں پیچھے مڑ کے دیکھیا ایک گلاں کرن والے بندے دا نام علی المرتضی ہے اس بندے دا نام علی المرتضی ہے علی آپ بھی مٹھے نے گلاں بھی مٹھیاں کر دینے علی آپ بھی سچے نے گلاں بھی سچیاں کر دینے علی آپ بھی اچھے نے گلاں بھی اچھیاں کر دینے حضرات دی وقار سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ 26 ذوالحج نو آپ تے حملہ ہویا یکم جناب یکم محرم الحرام نو آپ دی شہادت ہو گئی ایک روایت دے مطابق 27 ذوالحج نو آپ تے حملہ ہویا یکم محرم الحرام نو آپ دی شہادت ہو گئی تیسری روایت دے مطابق آپ دی شہادت 27 ذوالحج نو ہوئی یا 26 ذوالحج نو ہوئی زیادہ راجے قول یکم محرم الحرام دائے حضرات دی وقار دنیا تو تشریف لے گئے اور دنیا دے لوگاں نو عدل دس گئے دنیا دے لوگاں نو انصاف دس گئے قال اللہ تعالی محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار ورحماء بینکم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے وآخر دعوانا الحمدللہ